کسی صاف نہ ہووے نا تے پانی کھل کے نہیں آندا۔ ایہہ کون ہے؟ ہیلو بھائی صاحب۔ ہاں جی، ہاں جی۔ یار، اک نا نکی جیہی گل کرنی آہی۔ او بھاویں وڈی کر تے بھاویں نکی کر، کھرالیا جو ہے گل کر۔ کپڑے ویہندا پیا؟ ہاں۔ مینوں شریک طعنے مریندے آ۔ کی آہندے نیں؟ اوہ آہدے توں لنڈے دے کپڑے پائینا۔ میں ہن وی آئی پی کپڑے، رقبہ میرا ساہ ہے۔ واہ۔ چھوہر ای میرے کم دھندا کریندے نیں۔ Very good. نوکری کریندے نیں۔ اچھا۔ تے جیہڑا اتھوں دا وسیب ہے، میری جھاگا کریندا، آہدا جیہڑا توں جائے لاہور نہیں ڈٹھا، اس کچھ نہیں ڈٹھا۔ مینوں ایہہ سمجھ نہیں پئی آندی، ایہہ لاہور میں ونج کے ویکھ سکنا لاہور؟ واقعی گل تے بڑی مشہور ہے کہ جنھے لاہور نہیں ویکھیا، اوہ جمیا ہی نہیں۔ ہاں۔ لیکن جانا تھوڑا جیہا مشکل ہے۔ کیویں مشکل ہے؟ بہوں مشکل ہے۔ ایہہ کی چکر کی ہے؟ رولا وچ۔ اتھوں توں جھنگ چوں جانا نا ملو موڑ توں۔ ہاں، اتھوں ملو موڑ جھنگ چوں اگے نکلنا میں۔ ایہہ تینوں کرانا پینا ویزا۔ لاہور دا ویزا لینا پینا۔ اوہ چوکھا خرچہ۔ 2 لکھ روپیہ ویزے دا۔ 2 لکھ میرے واسطے کچھ ہی نہیں، ہور گل اگلی۔ 2 لکھ روپیہ لا، اتوں تیری ڈاکٹری کروانا تیری۔ کیوں، میں ٹھیک ٹھاک ہاں، ایہہ مینوں کچھ نہیں۔ ہاں جی اوئے، کسے ڈڈو دیا بچیا۔ گل سن۔ ہاں۔ ایہہ فنگر لگن گے تیرے۔ او میں ایڈا پڑھیا نہیں، میں تاں ماسٹر دے کول گیا۔ یار، توں اس گال کڈھی تے میں ہی کڈھ دتی۔ اس لئی تے فیر ماشاءاللہ بہترین نظام چلن ڈیا۔ اچھا۔ گل سن۔ ہیں؟ 2 لکھ روپیہ کر، میں تیرا ویزا بنواواں۔ شریکاں نہ پتہ لگن دئیں تے نہ پتراں نوں دسیں۔ اوہناں تے تیرے نال سڑنا۔ میں پیا آہنا، میں لاہور جیلے ویکھ کے آمساں، اوہلے اوہناں دسیساں چائڑا ہو کے۔ روپیہ تیرا 3-4 لکھ لگ جانا ہے۔ لیکن توں جم کے آئیں گا توں۔ توں میرے نال آ۔ اچھا۔ ویہندا کوئی نہ پیا ہووے۔ ٹھیک ہے۔ ایہہ گل صرف تینوں پتہ یا مینوں پتہ؟ چپ رکھ۔ بس۔ آ ترائے مجھیں کھلیاں لہاریاں۔ ٹھیک ہے، توں سمجھ لے، لاہور ویکھ لیا توں۔ اوہ تڑکائینے آ۔ آیا۔ تے میرا سارا کچھ کرنا تے توں کرنا۔ چپ کر کے مٹھ چ گل رکھیں۔ آ جا۔ شریکاں نوں پتہ لگسی۔ میں لاہور ونجاں ہی ونجاں۔ میں ویہنا مینوں لاہور توں ڈکیندا کون۔ ابے کیندے نال شروع ہویا ودا ہیں؟ او یار، اک بندہ، اوہدا ناں ہے لاہور۔ ایندا ناں لاہور ہے؟ ہاں۔ اچھا۔ پترو، میں تہاڈے کول ودا مہمان۔ تے بعد فوت ہوو۔ لکھ لعنت ہے، کدی چنگی نہ سوچیں۔ اوئے، توں تاں میرے کلر دا ہے۔ ہاں، بالکل۔ میرا پتر، میرا بن گیا ویزا، یعنی کہ ویزا لگ کے بن کے آون والا۔ ویزا؟ ویزا؟ کیہڑے ملک دا؟ ملک توں چھڈ توں۔ جیہڑی گل ویزا؟ ہاں۔ کیندا ویزا؟ او پیزا نہیں، او ویزا۔ او ویزے دی گل کردا پیا، ویزا۔ ہاں۔ ایہدی نری یاد آنی ہے مینوں۔ او بھرجائی۔ اوئے حوصلہ رکھ، مر نہیں چلیا۔ دیہاڑے آ جائے گا مہینے بعد۔ میں صرف ویزے دی دیر ہے مینوں۔ جیلے میں ونجنا اتھوں اپے۔ اچھا، مینوں اک گل دی سمجھ نہیں آ رہی۔ ہاں۔ گئے تے ابا جی تسی فصلاں چ او تے یکدم ویزا لگ کیویں گیا؟ ہاں۔ تہانوں کی پتہ؟ در دی قیمت دا۔ ہاں۔ مفت کیوں؟ زمین ڈھہی گئی۔ ہاں، ہاں، ہاں۔ گل سنو میری۔ ہاں جی۔ جیلے میرا ویزا لگ کے آونا نا۔ ہاں، ہاں۔ آ گئی سمجھ؟ تے اوہلے بندیاں مینوں آکھنا کہ توں ہن جمیا۔ ہیں؟ ہاں۔ تے کیہڑے ملک دا لوائی کھلا ویزا؟ ہاں۔ ویزا میں لوایا لاہور دا۔ لاہور دا۔ لاہور دا؟ ابا، لاہور دا کیہڑا ویزا ہوندا ہے؟ تیرا دماغ تے نہیں خراب ہو گیا؟ لاہور دا تینوں کہیا کہ مرے ابا۔ او لاہور دا ویزا کوئی نہیں ہوندا ابا۔ او ٹکٹ لویندی تے لاہور وگ ونجیندا ہے۔ 800 روپے بندہ لاہور پہنچدا ہے۔ جماعتاں پڑھ لیندا نا تے اج فائدہ ہونا سی۔ سارے بڑ بڑ پئے کردے، میری گل تاں سنو۔ سناؤ۔ ترائے مجھیں اوہنوں میں دتیاں۔ تے اس آکھیا خرید کرا، خرید۔ ہیں؟ جی ہاں۔ اوئے، اوہدا کوئی اتا پتہ ہے ہی مرے، کوئی اتا پتہ ہے ہی؟ او کون آہی؟ کدوں دا آہی؟ کیویں لے گیا مجھیں؟ خرید کیویں کریندے پئے؟ کوئی اتا پتہ ہی؟ میرا اپنا مال آ جیہڑا میں دتا، میری سن۔ ایہہ آ نمبر ہے اوہدے وچ۔ جیہڑا ایجنٹ ہے۔ ادھر دے۔ لاہور دا ویزا بنوا۔ ملا یار۔ اوئے ہوئے۔ خرید دا تساں انتظام کرو، میں تہاڈے پیو ہاں۔ پر پویں آ تے ابا کوئی سکھ جاوے۔ او چپ چپ بیل جا۔ سکھ بن جاویں۔ ہیلو۔ ہاں جی۔ ہاں جی، اپنا ویزے والے بھائی؟ ہاں، تسی کون بولدے پئے او؟ آ جی، میں بابے ہیلمٹ دا منڈا بولدا۔ اچھا، جیہڑا بابا لاہور جاؤ اے۔ آہو، آہو، آہو۔ مبارکاں ہون جی۔ ہاں جی، خیر مبارکاں۔ او جی، تسی کوئی خرید دا وی کہیا سی میرے خیال۔ ہاں، ویزا اوہدا لگ گیا تے تن مجھیں تے میں لے آندیاں سی نا اوہدے کولوں۔ ہاں جی، ہاں جی۔ اک کٹا مینوں اوتھے نظر آیا اے۔ اچھا۔ او بنا دیو، خرید کر دیو۔ اچھا، او کٹے دی خرید کر دئیے؟ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ گل سنن، تے سانوں سمجھ جیہی نہیں لگدی وی وچ پاؤنا کی آ۔ اچھا۔ تے تسی نا تھوڑی شفقت کرنی آ ساڈے تے، وی ایویں ساڈے گھر آئیو تے سانوں او دس دیو وچ کی کی پانا تے کس طریقے نال خرید کرنی اے ذرا۔ اگے تہاڈے ویزے تے بڑے پیسے زیادہ لگ گئے نیں تے ہن کرایہ مینوں تسی دینا پئے گا تہانوں۔ اچھا، چلو کوئی گل نہیں، آ جاؤ تسی، لے لیا جے کرایہ وی۔ کیا بھائی؟ کوئی نہیں، آ جاؤ، ٹھیک اے۔ چنگا۔ کیا آہدا؟ او کہندا جی تہانوں نا کرائے دے پیسے دینے پینے آ، ویزے تے تہاڈے اگے بتھیرے لگ گئے آ۔ اوہنوں سد، کرایہ نہیں، اوہنوں نال کوئی انعام وی دسا۔ میں کہیا توں ساڈے پیو نوں لاہور دا ویزا دتی کھلا، اوہدا متھا چمنیا۔ ہاں، ہاں۔ آندا پیا نا۔ آہو، آہو، آؤن بس آون دیو۔ تساں تے نہیں دیندے۔ اندر آ سکنے؟ ہاں جی، ہاں جی۔ آ جاؤ، آ جاؤ، اندر آ کے پچھدے پئے او، اندر آ سکنے؟ آ جاؤ، آ جاؤ۔ جناب، جناب، میرا محسن آیا۔ آؤ جی، آؤ۔ ویزا کدھے میرا ویزا؟ ہتھ کوئی نہیں۔ آؤ جی، آؤ، بہو، بہو۔ اوئے، او بھائی۔ ایہہ ہتھ تہاڈے وچ فکس ہوئے آ؟ ویلڈ ہوئے نیں میرے خیال۔ مبارک۔ پترا، کھلو جاؤ، کھلو جاؤ۔ بہہ تے گل کرے نا۔ پت، تسی جاؤ۔ ایہہ جانے تے میں جانا۔ بڑا کھپیا تیرے کم پچھے۔ ابا کیویں جاوے؟ تیرا بھلا، مہربانی۔ ابا کیویں جاوے؟ گیڑے بڑے کراندے نیں ویزے والے۔ ہاں۔ کوئی کوئی تے بندے چنگے ہوندے، منٹ ماردے آ۔ ہاں۔ لیکن میں گردن تے نونہہ دے کے تیرا ویزا لیا۔ زندگی آ۔ بھائی جان۔ تیریاں زندگیاں۔ بھائی جان۔ تسی چنگے او بھاجی، منٹ ماریا اے۔ ایڈے منہ کریا اے نا جی۔ اے بھائی جان، ساڈے والد صاحب دا کتھوں دا ویزا لوائی کھلے او؟ لاہور دا چھنڈایا ویزا۔ لاہور دا؟ او لاہور دا کیہڑا ویزا ہوندا اے؟ منہ دے انج جانا اے۔ میں تیرے نال آں، ایہہ سڑدے۔ سم ہور لے کے جائیں، اوتھے سم ہور چلانی پئی۔ او بھائی جان، اچھا جی۔ اے لاہور دا کیہڑا ویزا ہوندا؟ لاہور دا ویزا ہوندا کیہڑا اے؟ اج تک کدی نہیں سنیا کہ لاہور دا کوئی ویزا ہوندا اے۔ اوئے ہوئے۔ صدقے جاواں۔ کیا ڈرامہ بنایا؟ سانوں مریندے پئے او۔ اوئے۔ او ابا، توں تے میری گل سن لے، توں تاں پاگل ہو گیا ایں۔ ایتھے جھنگ اے نا، ایتھوں توں بہویں نا لاہور واسطے تے 800 کرایہ لگدا اے۔ ہاں جی۔ تے لاہور تے تاں ویزا ای نہیں ہوندا۔ ایہہ تینوں پاگل بنائی کھلا اے۔ نالے لاہور پاکستان دے وچ اے۔ ایہدا مطلب اے کہ توں اپنا الو سدھا کر رہیا، الو۔ ہاں۔ مڑ پترو، اینوں الو بناؤ۔ میری گل سنو۔ ہاں جی۔ توں نہیں جمنا نا، نہ جم۔ اچھا۔ مینوں جمے ہور تے نہ مرا۔ اوئے کیویں دگلو؟ کنے دن ہو گئے جمے نوں؟ ہیں؟ تینوں جمے نوں کنے دن ہو گئے؟ میں تاں اگلے دن لاہور چ ہو کے آیا۔ توں کتنے دن ہو گئے تینوں جمے نوں؟ مینوں ہو گئے تقریباً 32 کو سال۔ لاہور 32 سال۔ ہاں جی۔ پر تینوں تے قبرستان کدوں چکر لگیا سی؟ میرے قبرستان تے تسی آؤ، تیاری کرو، ویزا تہاڈا ہو گیا۔ او پراں مارو کے۔ اوئے، جم گیا اے، اے جم گیا۔ ابا، اک منٹ کھلو۔ اے جم گیا اے، تے اینوں آڈھے گئے نہیں۔ ہن اینوں آڈھنا پوسی۔